اے میم کریم دی برکت ہے اج گھر گھر وچ میلاد این فرش اتے کیا عرشاں دے محبوب مٹھے دیا دے ایک گھر ابلیس دے غمی ہے پر مومن دا دل شاد گل شاد جتھاں میلاد ہوئے او سمجھی گھر آباد مدینے کے گدا دیکھے ہیں دنیا کے امام اکثر بدل دیتے ہیں تقدیریں محمد کے غلام اکثر نگاہ ولی میں وہ تاثیر دیکھی بدلتی ہزاروں کی تقدیر دیکھی حمد و صلاۃ بعد درود الحمدود آقا نامدار تاجدار دو عالم نور مجسم فخر دو عالم ہادی اعظم احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وبارک وسلم دی ذات پاک دی دعائے اللہ رب العزت آئیدہ پروگرام میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال اہتمام کی تینے حبیب محمد صاحب اللہ تعالیٰ اپنی بارگاہ اچھ قبول فرماوے اللہ تعالیٰ رزق مال دے اندر برکت عطا فرماوے محبت نال ذوق نال سماعت فرماوے انشاءاللہ مختصر حاضری میلاد شریف دا مہینہ گزریا ہے تے ربیع الثانی حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی دی عرس پاک دے مہینہ آندہ اے شروع ہے آج 11 دی نوار تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد ولادت و سعادت ربیع الاول دی 12 یعنی سرکار دی آمد دا ذکر ہوندہ ہے اور حضور غوث پاک دے عرس دا ذکر ہوندہ ہے ربیع الثانی دے اندر یعنی جنا تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم دی آمد ولادت و سعادت تا وقت قریب آیا سید حضرت اماں آمنہ فرمے دن انبیاء آمنہ مبارکہ دے ونا کھنا آمنہ تے کو مبارکہ من شانہ والا نبی تیرے کو لاغیا اور حضور غوث پاک شیخ عبدالقادر جیلانی محبوب سبانی قطب ربانی رحمت اللہ علیہ آپ دی ولادت و سعادت دی رات آئی تاجدار دو عالم صلی اللہ علیہ وسلم خود جرائے سرکار حضرت شیخ ابو صالح دے خواب دے اندر دیدار کرایا فرمایا ابو صالح تیرے گھر دے اندر جرا لال پیا پیدا ہوں دے جرا بیٹا تیرا پیدا ہوں دے پیا میں مصطفیٰ دا بھی بیٹا اور اولیاء دے اندر اندہ ایویں مقام ہو سی جیویں اللہ رب العزت نے انبیاء دے اندر میں کو عظمت شان عطا فرمائی ہے حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبانی قطب ربانی رحمت اللہ علیہ معمولی جوان نہیں بلکہ مادرزاد ولین 470 ہجری دے اندر تقریباً آپ دی ولادت بسعادت ماہ رمضان دی آمد ہوئی ہے اور ماہ رمضان دا پہلا روزہ ہے لوگاں کو شک ہے کوئی آگ در پہلا روزہ کوئی آگ در شعبان دی آخری تاریخ ہے فیصلہ کیتا کیوں نہ جلوں اے سید تے آل رسول دا گھرانا ہے پوچھ دے ہیں ماہ رمضان دا چندر نظر آیا یا نہیں آیا آکے دروازہ کھٹکایا سیدہ بی بی ام الخیر فاطمہ حضرت سیدنا شیخ عبدالقادر جیلانی دی والدہ ماجدہ دروازے دے آکے پوچھا کون دروازے دے کیا معاملہ ہے کیا گل ہے آکھن لگے پوچھنا ہے کہ اج ماہ رمضان دا روزہ ہے یا کوئی نہ آپ نے فرمایا اج ماہ رمضان دا پہلا روزہ ہے پوچھا کوئی دی دلیل فرمایا اگر دلیل پوچھنا چاہتے ہو تول میرا بیٹا عبدالقادر دی دلیل ہے پوچھا او تا جھولی دے اندر اماں دا کھیر پیمن والا ہے فرمایا ایا تا گل ہے اللہ نے عظمت عطا فرمائی ہے میرا بیٹا روزانہ کھیر پیدائی ساری دیوار اج صبح ساری دے ٹائم پیتا ہے کھیر وال دوبارہ نہیں پیتا معلوم ہوتا ہے ماہ رمضان دا احترام پیا کرتا ہے قطب ربانی رحمت اللہ علیہ
یعنی اون وقت جدا اما دی جھولی دے اندران ہوں وقت بھی ماہ رمضان دا احترام فرمایا ہے بلکیوں نہ اللہ رب العزت عظمت شان عطا فرماوے آؤ جس وقت آپ 8 سال دیتے اون وقت والدہ کو اجازت کی دی میں علم حاصل کرن دی خاطر بغداد دے اندر وینا یعنی پہلے دور دراز سفر کر کے علم حاصل کرن دی خاطر ونجنا حضرت شیخ عبدالقادر جیلانی دی والدہ ماجدہ نے آپ نے اجازت عطا فرمائی اور جرائے سفر دا سامان بھی نال بدلی تھا مگر وصیت کی تھی فرمایا میرا بیٹا علم حاصل کرن دی خاطر پہ اوین ہے جنا بھی کوئی مشکل وقت آ بنے جی ہو جائے بھی مشکل وقت ہوئے کہ نہیں جھوٹ نہیں بول حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی روانہ تھے آپ چل دے ایک کافلے دینال پہ ویدن جڑا ہمدان دے قریب پہنچن سامنے کافلہ آگیا ڈاکوان دا آکے سارے لشکر کو گھیر گی دائیں سارے اکنو سامان تے اسباب لٹن لگ گئے اپنے قبضے دے اندر گن گئی دائیں ایک ڈاکو آیا آکھن لگا ہاں بیٹا دے ساتھ تیرے کول کیا آئے آپ نے فرمایا میرے کول فقط 40 دینار ہے حیران ہو گیا آکھن لگا خیال کیتا ہو سکتا ہے مال مزاق پیا کریں دا ہوئے کنہیں بلا اپنے رقم دے بارے بھی کوئی رسے دائیں ہر بندہ اپنا مال چھپے دائیں او چلے گیا پیا ڈاکو پوچھ دائے دا فرمایا 40 دینار ہے میں نے سوال کیتا دا فرمایا بس 40 دینار ہے الغرض معاملہ چل دا یا ڈاکوان دے سردار دے کول آیا انہیں آکے پوچھا ہاں دسا بال تیرے کول کیا ہے آپ نے فرمایا میرے کول 40 دینار ہے کتھے جنا سامان کھولے آؤ کپڑیاں دے اندر جرائے محفوظ ہے رقم والدہ نے سی کے دیتا فرمایا میرا بیٹا علم حاصل کرن دی خاطر پیاوے دا سفر اس زاد راہ پر کہیں مقام دے ہوتے جھوٹ بھی نہیں بولنا آج جنا ڈاکوان نے سوال کیتا ہے تے آپ نے فوراں جواب لیتا فرمایا 40 دینار ہے جنا 40 دینار سامنے ہویا برآمد ہویا ڈاکوان دا سردار آکھن لگا بیٹا اگر ای رقم دے بارے نہ دساوے آتا رقم بچ ونیا تے اپنے آپ دسا دیتا ہے ہر بندہ اپنے مال کو چھپے دے لکوئی دے پر تو کیوں دسایا ہے اور حضرت شیخ عبدالقادر جیلانی نے جواب کیا دیتا آپ نے فرمایا ڈاکوان دا سردار گل سنو میں علم حاصل کرن دے خاطر جیلان کو نٹوریاں بغداد پہ اوینا اور میری والدہ نے کیا بیٹا جتنا بھی مشکل وقت آونجے کدیں جھوٹ نہیں بولنا میں